بسم اللہ الرحمن الرحیم اب اپنے اگلے مہمان جو کہ صاحبان سے تشریف لائے ہیں، مقرر حمد العزیز واضح کشلان حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تعالی، ان سے گزارش کروں گا کہ وہ سامعین کو خطاب فرمائیں۔ الحمد للہ وحدہ اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون وقال الله تبارك وتعالى في موضع آخر فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم سونے مکی مدنی چن ورگا سونے مکی مدنی چن ورگا
کوئی صاحب جمال نہیں ہو سکتا بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا سونے آقا دا ثانی اس جہان اندر سونے آقا دا ثانی اس جہان اندر کوئی مائی دا لال نہیں ہو سکتا طاہر آقا دی مثال تے ایک پاسے پیدا دوجا بلال نہیں ہو سکتا اور دل صاف سینے وچ چاہیدا ہے بار ہوئے پاویں وال وال کالا اے سارے رنگ تے رب بنائے ہوئے نے کوئی گورا تے کوئی ہے لال کالا اور گورے رنگ جے رب پسند کردا گورے رنگ جے رب پسند کردا پیدا کردہ نہ کدی بلال کالا کالے رنگ دا ہونا نی عیب طاہر جی کر ہو بھی نہ نام اعمال کالا ہم قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ عز اسمہ جل ذکرہ ولا الہ غیرہ دی پاک ذات واسطے خاط ہے بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء سید الاولین والآخرین امام اعظم قائد اعظم رہبر اعظم محسن اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ رسول معظم نبی محترم اعلی حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تجبہ مقدسہ متقرہ معظمہ واسطے خاتے محترم سامعین معزز حاضرین اللہ جل شانہ دا جس قدر بھی شکر ادا کریے اتنا ہی کم میں رب العالمین نے مصروفیت باوجود اس پر فتن دور دے اندر اس عظیم الشان فقید المثال ضیاء السنہ کانفرنس کے اندر شرکت دی سعادت نصیب فرمائیے رب العالمین دی بارگاہ عالیہ اندر دعا ہے اللہ میری حاضری تسا تمام احباب دی تشریف آوری قبول فرمائے بالخصوص جنہ ساتھیہ نے اجد اس عظیم الشان فقید المثال پروگرام دا انعقاد و اہتمام فرمایا ہے اللہ سبحانہ دی محنت محبت پیار اور اس نیکی نو قبول فرمائے دنیا آخرت دے اندر عزت اور کامیابی دا باعث بنائے سب کہہ دو آمین بالخصوص میں دعا کرنا یہ عظیم الشان دینی ادارہ جو کہ ضیاء السنہ دے نام تو معروف ہے اس ادارے دے جتنے بھی معاونین نے منتظمین نے اللہ سبحانہ دی محنت نو کوشش نو کاوش نو محبت نو اللہ قبول فرمائے معزز سامعین حضرات میرے دن میں محترم شیخ قاری صاحب نے جو موضوع لگایا وہ ہے تربیت اولاد میں انشاءاللہ الرحمن اللہ دی توفیق نال ایک کوشش کروں گا کہ میری زبان جو کوئی ایسا جملہ نہ نکلے جس کا مینوں پیدا نہ ہوئے یا توہانوں پیدا نہ ہوئے لمبا چوڑا میں سفر کر کے آیا میرے آن دا کو مقصد ہے تمہاری زیارت اور ملاقات دا کو مقصد ہے تو اس سے اپنا قیمتی ٹائم نکال کے اللہ دے گھر اندر تشریف فرما ہو تہاڑے بیٹھن دا تشریف لے آن دا ٹائم دین دا کو مقصد ہے بڑے ہی اختصار دے نال قرآن و سنت دی روشنی دی اندر تربیت اولاد دے موضوع دے میں کو تھوڑا جا سبق سنان دی سعادت حاصل کروں گا سارے مل کی دعا فرماؤ اللہ شرح صدر فرمائے عبادت اور نیکی سمجھ کی اللہ کچھ بیان کرن دی توفیق عطا فرمائے جو میں بیان کرا تسی سماعت فرماؤ اللہ میرے سمیت تمام احباب نو
پوری زندگی عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز سامعین حضرات، ذرا گوڈے چھٹ کے بیٹھو، نہ ہوشیار ہو کے بیدار ہو کے ہمتن سراپا گوش بن کے بیٹھو۔ نیکی سمجھ کے سننا، عبادت سمجھ کے سننا تو انشاءاللہ بات سمجھ آئے گی۔ اور بڑی مدبانہ گزارش کروں گا کہ اگر میری زبان میں تو کوئی کرخت یا سخت جملہ نکل جائے تو ہاڑی طبیعت ناگوار کو جملہ میری زبان تو سرزد ہو جائے، اپنا پردیسی بھائی سمجھ کے درگزر کرنا۔ حضرات، اللہ جل شانہ نے مینوں اور تسانوں اس کائنات دے اندر ایک ڈاکیا بنا کے بھیجے ہے۔ اسی اس دنیا دے اندر ایک ڈاکیے دی مانند آئے ہیں۔ ایک ڈاکیا ڈاک خانے دے وچوں ڈاک لے کے نکلے آ، اسی ڈاک دے اندر کسی دا خط ہے، کسی دی چٹھی ہے، کسی دا منی آرڈر ہے۔ کامیاب ہے وہ ڈاکیا جو سارا دن گھم گھما کے جائے، پھر پھرا کے جائے اور سب کے حقوق ادا کر کے جائے، تمام ذمہ داریاں کما حقوق نبھا کے جائے۔ حضرات، اللہ دے قرآن دا مطالعہ کرو اور امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پاکیزہ فرمان دا مطالعہ کرو، یہ بات سمجھ آئے گی۔ اللہ پاک نے سانوں بھی اس کائنات اندر کچھ ذمہ داریاں دے کے بھیجے ہے۔ گوانڈی دا گوانڈی تے حق کے، رشتہ دار دا رشتہ دار تے حق کے، ہمسائے دا ہمسائے تے حق کے، خاوند دا بیوی تے حق کے، بیوی دا اپنے خاوند تے حق کے، بھائی دا اپنی بہن تے حق کے۔ الوگو بہن دے کچھ اپنے بھائی تے حقوق نے، کتے باپ دا بیٹے تے حق کے، الوگو کتے ماں دا اپنے بیٹے تے حق کے۔ حضرات، میں بات تفصیل اندر نہیں لے کے جانا چاہتا، لوگوں توجہ کرنا۔ اگر باپ دا حق بند ہے، اگر ماں دا حق بند ہے تو اللہ دی قسمیں بیٹے دا بھی حق بندہ ہے اور بیٹی دا بھی حق بندہ ہے۔ لوگوں، جڑے والدین اپنی اولاد دے حقوق ادا نہیں کر دے، یعنی جڑے والدین اپنے بچیاں دی تربیت نہیں کر دے، اپنے بچیاں دی ذہن سازی نہیں کر دے، اللہ دی قسمیں ایسے والدین دنیا تے پریشان ہو جاندے نے، دنیا تے خار ہو جایا کر دے نے۔ لوگوں، اولاد دے حقوق نو پامال کرنے والے دنیا تے جگہ جگہ دیاں ٹھوکراں کھانے تے مجبور ہو جایا کر دے نے، اور کل قیامت دا دن ہوئے گا اولاد دے حقوق نو پامال کرن دا نتیجہ، اولاد دے حقوق ادا نہ کرن دا نتیجہ، اولاد دی تربیت نہ کرن دا نتیجہ، اولاد دی ذہن سازی نہ کرنے دا نتیجہ، کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت کو بھی محروم کر دیں گے۔ لوگوں غصہ نہیں کرنا، میں جنت دا ٹھیکیدار نہیں، کونین دے تاجدار دی حدیث دا چوکیدار۔ حضرات سننا، یہ ٹھیک بات ہے، یہ حقیقت بات ہے کہ باپ جنت دا دروازہ ہے، ماں دے قدمہ تھلے جنت ہے۔ اور ویرو، اگر اولاد اپنے امی ابو دا حق ادا نہ کرے، ایسی اولاد گستاخ ٹھہر دی ہے، ایسی اولاد مجرم ٹھہر دی ہے۔ جڑا بیٹا ابو دا خیال نہ کرے اور جڑی بیٹی امی دے دوپٹے دا خیال نہ کرے، اور جڑا بیٹا اور بیٹی امی ابو دی خدمت تعظیم اور تکریم نہ کرے، لوگوں ایسے بیٹے اور ایسیاں بیٹیاں دنیا کے اللہ دی گرفت اندر آیا کر دینے اور مجرم ٹھہر دینے۔ اور ویرو، اولادہ والے ہو، اللہ دی قسم اٹھا کے نہ ہوا، جڑے والدین اپنے بچے دی حق ادا نہیں کر دے، وہ والدین بھی مجرم ٹھہر دینے۔ وہ والدین کو بھی سوال ہوئے گا۔ اور ذرا محبت پیار میں بات اور سماعت فرمانا۔ صحیح بخاری مسلم اندر روایت موجود ہے، سیدنا پیارے ماخر بن یسار سب کہہ رضی اللہ تعالی، کہہ رضی اللہ تعالی عنہ ارضا حدیث ترجمہ بیان کر دینے۔ آؤ میں بخاری مسلم دی حدیث پڑھ کے دا ترجمہ کرا تے رب کائنات دا واسطہ دے کے کہنا چاہنا، سونے آج ذرا اپنی ذمہ داریاں دا خیال اور احساس کرنا۔ اگر واقعتا نہیں اولاد کے حقوق ادا کر دے ہو تو شکر کرنا، اگر اولاد کے حقوق ادا نہیں کر دے تو پھر فکر کرنا۔ آؤ سننا،
امام الانبیاء جناب محمد رسول اللہ. اچھی بولو. کو غیر شرعی حرکت نہیں توڑے کو کروانا چاہتا ہے. میری زبان تے بار بار آقا دا پاک نام آئے گا. محبت نال پیار نال نیکی اور عبادت سمجھ کی آقا دی ذات تجربات درود پاک پڑھ دے چلے جانا. حضرات ابو داؤد دی حدیث کے مطابق اگر زیادہ تو زیادہ درود پڑھو گے اللہ پریشانیاں ختم فرما دیں گے اور اللہ زندگی دے گناہ بھی معاف فرما دیں گے. اور بھائیو اگر زیادہ تو زیادہ محبوب پیغمبر دی ذات تجربات درود پاک پڑھو گے. حضرات صحیح الجامع دی حدیث ہے جرا بندہ 10 مرتبہ صبح درود پڑھے 10 مرتبہ رات نو درود پڑھے کل قیامت دا دن ہوئے گا اللہ آقا دی شفاعت نصیب فرما دیں گے. مینوں راضی کرنے واسطے نہیں مال کے کائنات راضی کرنے واسطے اور اللہ دے کول اجر لینے واسطے آقا دا نام سن کے محبت نہ درود پاک پڑھنا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا. حضرات توجہ کرنا اولاد دی حقوق دی بات کرنا چاہنا ہے تربیت اولاد دی بات کرنا چاہنا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ما من عبد یسترعیہ اللہ رعیتا یموت یوم یموت وہو غاش لرعیتہ الا حرم اللہ علیہ جنہ. اور راجہ جنگ دے رہنے والے آئے گرد و نواز تو تشریف لے آنے والے ذرا پیار نہ سننا ہے. میں جنت دا ٹھیکیدار نہیں آقا دی حدیث کی ترجمانی کرنا چاہنا ہے. اللہ کو اکبر کبیر ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا. اور دنیا در زندگی گزارنے والوں ذرا بندہ اپنی عوام دے نال اپنی رعایا دے نال. حضرات میں بڑیاں دی گل نہیں کردا میں اپنی تہاڈی گل کرنا چاہنا. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا کلکم راع وکلکم مسئول عن رعیتہ. صحیح البخاری دی الفاظ میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو ہر بندہ ذمہ دار ہے ہر بندہ حکمران ہے ہر بندہ نگران ہے. کل قیامت دا دن ہوئے گا ہر بندے کو سوال کیتا جائے گا ہر حکمران کو سوال کیتا جائے گا. اہلا سہلا مرحبا ماشاءاللہ کار یاسر بلوچ صاحب تشریف لے آئے نے. انشاءاللہ عشاء دی نماز میں انہاں دا جاندار شاندار خطاب ہوئے گا. ذرا محبت پیار نہ تشریف رکھو دعا کرے کرو اللہ علماء حق دی قدم قدم تے حفاظت فرمائے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے ہر بندہ ذمہ دار ہے ہر بندہ نگران ہے. حضرات توجہ کرنا ہے مرد اپنے کردہ حکمران ہے مرد اپنے کردہ ذمہ دار ہے مرد اپنے کردہ ذمہ دار ہے. اللہ کو اکبر کبیرہ ترجمہ ایویں کر دینا چاہنا ہے اور ذرا پیار نہ سننا ہے. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا لوگو ذرا بندہ اپنی عوام دینا اپنی رعایا دینا یعنی ذرا بندہ اپنی اولاد دینا دھوکہ کردہ کردہ مر جائے گا. اور ذرا بندہ اپنی عوام دینا اپنی اولاد دینا فراڈ کردہ کردہ مر جائے گا. ذرا بندہ اپنی بیٹیاں نال اپنی بیٹیاں دینا دھوکہ کردہ کردہ مر جائے گا. آقا فرماندے نے اللہ جنت حرام کر دیں گے. چپ کر کے بیٹھ. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جن نے اپنی اولاد نال فراڈ کیتا ہے جن نے اپنی اولاد نال دھوکا کیتا ہے کون ہے تاجدار فرماندے نے لوگو اللہ جنت حرام کر دیں گے. ایمان نہ جواب دیا دے اے دھوکا نہیں اے فراڈ نہیں اے دو نمبری نہیں اے دغا بازی نہیں. اسی اپنے بیٹے نو اسی اپنی بیٹی نو انگلش ریاضی سائنس کمپیوٹر اعلیٰ تعلیم دلوائیے نہیں پڑھایا قرآن دا ترجمہ یاد نہیں کروایا محمد عربی دی حدیث یاد نہیں کروائی
لوگوں میں عصری تعلیم دی مخالفت نہیں کرتا، وقت دا تقاضا ہے، حالات پیش نظر ضرورت ہے اس بات دی اپنی اولاد نو، اپنے بیٹیاں نو، اپنی بیٹیاں نو انگلش، ریاضی، سائنس، کمپیوٹر پڑھاؤ، سکھاؤ، اعلیٰ تعلیم دلواؤ۔ لوگوں میں تو قرآن دی بات کرنا چاہنا، محبوب پیغمبر دی حدیث تجربہ دی بات کرنا چاہنا۔ اپنی اولاد نو قرآن بھی پڑھاؤ، حدیث بھی پڑھاؤ، قرآن دا ترجمہ یاد کرواؤ، نبی دی حدیثاں یاد کرواؤ۔ ہاں اگر اولاد دی تربیت کرو گے، اولاد دی ذہن شادی کرو گے، اولاد دی حقوق ادا کرو گے، اللہ دی قسم دنیا دی عزت شان تے مقام پیدا ہوگے، اور اولاد دی تربیت کا نتیجہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ جنت بھی پکی کر دینے گے۔ اے فراڈ ہے، اے دو نمبری، اے دھوکھا ہے۔ پتہ بھی بیٹا نماز نہیں پڑھتا، غصہ نہ کرے آجے، میں اتی صلاح دا پیغام دینا چاہنا۔ حضرات میں غیر ضروری گفتگو تو بالکل گریز کراں گا، اور انشاءاللہ الرحمن میں توڑے قیمتی ٹائم دے ساتھ کرنا۔ حضرات اے فراڈ ہے، اے دو نمبری، اے دھوکھا ہے۔ پتہ بھی بیٹا نماز نہیں پڑھتا، پتہ بھی بیٹا ساری رات نیٹ تے گند دیکھدا ہے، پتہ بھی پتہ ہے موبائل دے کول اور نجائز تے غیر جناب شریع استعمال کردا ہے، روکدا نہیں، ٹوکدا نہیں تے منع نہیں کردا۔ اگر سمجھایا جائے، اگر اس بات سمجھائی جائے تو مولانا توجہ کرنا، بابا کہندا ہے، ذمہ دار کہندا ہے مولانا گل تہاڈی ٹھیک ہے، میرا بیٹا بڑا سمجھدار ہے، بڑا فہم و فراست والا ہے، مربے بھی جاندا ہے، کاروبار بھی کردا ہے، پانی بھی لاندا ہے، جاب بھی کردا ہے، برادری خاندان دے سارے معاملات بھی نپٹانا جاندا ہے، پر ایک چھوٹی جی مسٹیک ہے، ایک چھوٹی جی غلطی ہے کہ میرا بیٹا نماز نہیں پڑھدا تے مسجد وچ نہیں جاندا، تے مولانا اگر وہ نماز جو نہیں پڑھدا تے مینوں پریشان ہونے دی کوئی ضرورت نہیں۔ میں کہا کی مطلب ہے؟ کہندا ہے اونے اپنی قبر تے پہنا ہے تے میں اپنی قبر تے پہنا ہے۔ یہ باپ دی سوچ ہے، کہندا اونے اپنی قبر تے پہنا ہے تے میں اپنی قبر تے پہنا ہے، وہ بھی ٹھیک ہے تے میں بھی ٹھیک ہاں، تو بھی ٹھیک ہے تے سارے ٹھیک نے، جتھے کو لگیا صحیح لگی ہے، ویکھی جائے گی، آسمان تو آوازاں دی پاپیاں مرلا پھر ویکھی جائے گی۔ اور ویرو غصہ نہ کرے ہو جے، حضرات میرے آقا دا فرمان ہے جن نے اولاد نال دھوکھا کیتا ہے، جن نے اولاد نال فراڈ کیتا ہے، لوگوں اپنی اولاد نو صرف عصری تعلیم تے لگانا اور دنیاوی تعلیم تے لگانا، محبوب پیغمبر دی حدیث تو دور رکھنا، قرآن تو دور رکھنا، یہ دو نمبری ہے، یہ فراڈ ہے، یہ دھوکھا ہے۔ اللہ دی قسم اٹھا کے نوا اس سے بڑا اور بھی ایک دھوکھا کیتا جاندا ہے۔ آؤ سننا، اپنی جناب ساری جائیداد بیٹے دے نال لگوا چھوڑیے اور بیٹی نو وراثت کو محروم کر چھڑے آئے۔ کہندا مولانا میں بیٹی نو تھوڑا بہت جہیز دے چھوڑے ہے، جہیز دیتا جدا اسلام نہ تصور ہی کوئی نہیں، لوگوں جدا اسلام نہ تعلق ہی کوئی نہیں، کہندا میں اپنی بیٹی نو جہیز دے چھوڑے ہے۔ اللہ اکبر کبیرہ، اور ہمیشہ واسطے بیٹی نو وراثت کو جائیداد کو محروم کر چھڑے آئے، اپنے بیٹے دے نال ساری جائیداد کروا دیتی ہے، اپنے بیٹے دے نال کنورٹ کروا چھوڑیے۔ اے فراڈ تے دھوکا تے دو نمبری ہے، اور ویرو کل قیامت دا دن ہوئے گا اس فراڈ دا نتیجہ، اس دو نمبری دا نتیجہ، اولاد دی حقوق نو پامال کرن دا نتیجہ قیامت دا دن ہوئے گا، اللہ جنت کو محروم کر دیں گے۔ آؤ اگر جنت چاہتے ہو، اگر کامیابی پانا چاہتے ہو، میں نبی دی حدیث پڑھاتے ترجمہ کرا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے، صحیح جامع ترمذی اندر روایت موجود ہے، سیدنا پیارے عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ ورضا حدیث تجربہ بیان کر دینے۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کو سوال کیتا گیا ہے۔ عقبہ بن عامر نے سوال کر لیا، پیارے آقا نجات کیویں ہوئے گی؟ آقا جی نجات کیویں ہوئے گی؟ توجہ کرنا ہے۔ اللہ اکبر کبیرہ، لفظ نجات بڑا وسیع المعنی ہے۔ میرے محبوب پیغمبر کو سوال کیتا، آقا جی اے دنیا تے بڑے دکھ نے، بڑیاں تکلیفاں تے بڑیاں پریشانیاں، انہاں دکھاں تکلیفاں پریشانیاں کو نجات کیویں ملے گی؟ اور دوسرا معنی کہ آقا قیامت دا دن ہوئے گا، جہنم کو نجات کیویں ملے گی اور جنت دا داخلہ کیویں ملے گا؟ اور ویرو حدیث رہتے آنا سننا، امام الانبیاء جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم کا سوال کیتا آقا دنیا دیا کامیابیاں کیسے ملن گیا، دنیا دے دکھاں کو نجات کیسے ملے گی، اور پیارے آقا کل قیامت دا دن ہوئے گا جہنم کو نجات کیسے ملے گی، جنت دا داخلہ کیویں نصیب ہوئے گا۔ اور ذرا پیار نہ سننا میں سید مدیدی حدیثہ سادہ جا ترجمہ کر دینا چاہنا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے عقبہ بن عامر 3 کام تو کریا کر، بولو کنے کام، بولو 3 کام تو کریا کر، اگر 3 کام کر دیو تو شکر کرنا، اگر نہیں کر دیو تو فکر کرنا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بھی 3 کام تو کریا کر، دنیا تے عزت پا جائیں گا، شان تے مقام پا جائیں گا۔ یہ 3 کام تو کریا کر، کل قیامت دا دن ہوئے گا اللہ جہنم کو بچا کے جنت عطا فرما دیں گے۔ کیڑے کیڑے 3 کم توجہ کرنا ہے، میرے آقا دا فرمانے علی شان ہے املک علیک لسانک، املک علیک لسانک ولیسعک بیتک وابکی علی خطیئتک۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے عقبہ بن عامر اپنی زبان تے کنٹرول کریا کر، اپنی زبان دی حفاظت کریا کر، اپنی زبان تے پہرا دیا کر، آوارہ بول نہ بولیا کر، کی مطلب ہے لعنتا نہ پایا کر، گالیاں نہ دیا کر، تبرہ بازیاں نہ کریا کر، بہودہ گلہ دے بے مقصد گفتگو نہ کریا کر۔ آقا علیہ السلام فرماندے نے اے عقبہ بن عامر غیبتہ نہ کریا کر، گلے نہ کریا کر، اللہ شانو بھی محفوظ فرمائے۔ پر ساڑی زبان کھلوندی نہیں، پکے رہا جو نے سے گالت ہے، واقعی کو نہیں کھلوندی، گالیاں دینا تو جرم ہی کوئی نہیں۔ کہتا مولانا اگر میں گالی نہ دیا تو ایک قوم صدی کوئی نہیں ہوندی، اس قوم دا علاج ہی گالیاں ہے، اس قوم دا علاج ہی میرا بک بک کرنا ہے۔ اگر میں گالیاں بکاں تو قوم صدی ہو جاندی ہے، اس قوم دا یہ علاج ہے۔ ہائے میرے اللہ کہتا مولانا ہے عادت ہی بن گئی ہے، تقیہ کلام ہی بن گیا ہے، میں کچھ ثواب سمجھ کے گالی تو نہیں دیندہ۔ اور بھائیو سنو سنو، جب تک زبان دے ناجائز استعمال دا تعلق ہے، غیبت دا تعلق ہے، گلے دا تعلق ہے، بڑے بڑے سمجھدار، بڑے بڑے پڑھے لکھے، بڑے بڑے گریجویٹ انسان نے کئی دن مولانا جے گل کریے تے گلہ بندہ، جے گل کریے تے چگلی بندی ہے، جے گل کراں تے غیبت بندی ہے، تے پھر شروع ہو جاندہ ہے، پھر کیتی جاندہ ہے۔ گلے نو گلہ سمجھ کے کردہ ہے، گناہ نو گناہ سمجھ کے کردہ ہے، غیبت نو غیبت سمجھ کے کردہ ہے۔ اور ویرو سنو ایک بات بڑی وڈی میں کرن لگا، اگر ساڑی زبان ٹھیک نہیں، اگر اسی زبان غلط استعمال کرنی ہے، اگر زبان نو آوارہ استعمال کرنا ہے، اگر غیبتاں ہی کرنیاں نے، لوگاں دے گلے کرنے نے، اگر لعنتاں پانیاں نے، اگر گالیاں دینیاں نے، تو اللہ دی قسمیں ساڑیاں نمازاں دا بھی کوئی فائدہ، بولو بولو ساڑیاں نمازاں دا کوئی فائدہ، ساڑے روزیاں دا کوئی فائدہ، صدقہ خیرات دا کوئی فائدہ نہیں۔ حضرات یہ الگ ٹاپک ہے، حضرات سننا ذرا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے املک علیک لسانک، اپنی زبان تے کنٹرول کریا کر، اپنی زبان تے پہرا دیا کر، اپنی زبان دی حفاظت کریا کر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے زبان جدو صحیح استعمال کریں گا، زبان بہتر استعمال کریں گا، اپنے بولا تے کنٹرول کریں گا، اللہ دے نبی دا فرمانے دنیا تے عزت پا جائیں گا، دنیا تے شان تے مقام پا جائیں گا، کل قیامت دا دن ہوئے گا اللہ جنت عطا فرما دیں گے۔ نہیں سمجھ آئی بخاری دی حدیث سماعت فرمانا، پیارے سال بن سعد حدیث پاک بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ۔ قانین دے تاجدار فرما دے لوگو ذرا بندہ میں نو 2 چیزاں دی ضمانت دے گا میں جنت دا ضامن بن جاواں گا۔ ذرا اپنے وجود دی ضمانت دیندہ
اپنے حیات ایمان دی ضمانت دیندا ہے، اپنی غیرت دی ضمانت دیندا ہے۔ اللہ دے نبی دا فرمانے لوگو ذرا بندہ اپنی زبان دی ضمانت دینے والا ہے، زبان کے کنٹرول کرنے والا ہے، لوگوں میں سامین ہاں اللہ جنت عطا فرما دیں گے۔ اور تربیت اولاد دی بات آ گئی، اللہ کو اکبر کبیرہ ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں دوسرا کام کیڑا کرنا ہے، وَلْيَسْعَكَ بَيْتُكَ وَلْيَسْعَكَ بَيْتُكَ۔ اے عقبہ بن عامر زیادہ ٹائم کر گزاریا کر، فارغ ٹائم کر گزاریا کر، اپنی بیوی نو ٹائم دیا کر، اپنے بیٹے نو ٹائم دیا کر، اپنی بیٹی نو ٹائم دیا کر۔ کی مطلب ہے کر ٹائم زیادہ گزاریں گا پتہ چلے گا کون آندا ہے کون جاندا ہے، بیٹا کنیاں نمازاں پڑھدا ہے، بیٹی کنیاں نمازاں پڑھدی ہے۔ ہاں زیادہ ٹائم کار اندر گزارے گا، بچوں دی تربیت کا احساس پیدا ہوئے گا، کر رہ کے بچوں دی تربیت کرے گا، ذہن سازی کر جائے گا، اولاد تیری نیک بن جائے گی۔ نیک اولاد عزت دا باعث بندی ہے، نیک اولاد مقام دا باعث بندی ہے، نیک اولاد شان دا باعث بندی ہے۔ اولاد دی تربیت دا نتیجہ کل قیامت دا دن ہوئے گا اللہ جنتی تاج نصیب فرما دیں گے۔ کتنی بڑی بات ہے۔ وَلْيَسْعَكَ بَيْتُكَ زیادہ ٹائم کار گزارنا ہے۔ پر اج دا نوجوان اج دا مسلمان کہتا مولانا میرا تو کر دل نہیں جی لگتا، مینو کوئی دم شامی کر دیو، کوئی پھوکا شوکا مارو، کوئی چینی شینی مینو پڑھ دیو، میرا کر دل لگ جائے۔ میرا تو دل اڑدا ہے، دل کردا ہے نس جاواں، فرار ہو جاواں، بھاگ جاواں، دوڑ جاواں، گھروں نکل جاواں۔ میں کہ وجہ کی ہے؟ کہندا جی مولانا پتہ کوئی نہیں۔ میں کہ پتہ مینوں ہے، تیرا کر دل کیوں نہیں لگدا؟ کہندا کی مطلب ہے؟ میں کہ تو ہے خامخواہ، تو ہے اے او کینو کہندے؟ میں کہ تیرے رنگا ویلا بندہ جنہیں سارا دن پھٹیاں تے بہ کے چاواں پینیاں نے، چٹائیاں تے بہ کے جنہیں تاش کٹنے نے، جنہیں جناب حکے دیا مجلسہ لبنیاں نے، سیاست دیا گلاں چگلیاں تے غیبتاں کرنیاں نے، اوتھے بیٹا فلاں بھی گندا ہے، اوتھے بیٹا فلاں بھی ٹھیک نہیں، اوتھے بیٹا فلاں دی ذات شخصیت تے تبصرہ ہے۔ اور میں کہ جنہیں سارا دن لوگاں دے ایکٹ ٹولنے تے فرولنے ہون، جنہیں سارا دن لوگاں دی غیبتاں تے چگلیاں تے گلے کرنے ہون، او دا کر دل لگدا، وہ کر کے تو دل لگنا ہے۔ ہاں ہاں توجہ کر، میرے آقا دا فرمان زیادہ ٹائم کر گزارنا ہے۔ اللہ میں نے تو تربیت کرن دی توفیق عطا فرمائے۔ لو میں تیسری بات دا تذکرہ بھی کر دیا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے ہیں وَبْكِي عَلَىٰ خَطِیَتِکَ وَبْكِي عَلَىٰ خَطِیَتِکَ۔ اے عقبہ بن عامر اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، اپنی غلطیاں نو یاد کر کے رویا کر، اپنی کرتوتاں تے بدعمالیاں نو یاد کر کے رویا کر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے ہیں جڑا مال کے کائنات دے سامنے رون دی عادت پا لیں گا اللہ رحمت دے دروازے کھول دیں گے، کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنا ٹھنڈا سایہ نصیب فرما دیں گے۔ اج دا مسلمان گناہ کر کے نہیں روندا، گناہ کر کے پریشان نہیں ہوندا۔ لوگوں میں اللہ دے نبی دے صحابہ دے سیرت نو پڑھے ہے، کعبہ دے رب دی قسم میرے محمد دے جنتی صحابہ نیکیاں کر کے بھی رویا کرتے سن، صحابہ نیکیاں کر کے بھی آنسو بہایا کر دے سن۔ اللہ مینوں تینوں بھی رونا نصیب فرما دے، اللہ اپنے گناہوں نے یاد کر کے اللہ معافی منگن دی توفیق دے دے۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے حضرات توجہ کر، میں تربیت اولادی بات کر رہے ہیں، میرے سونیا تربیت کریا کر، خیال کریا کر، اپنے بچے دی ذہن سازی کریا کر، مائنڈ بنایا کر۔ اللہ کو اکبر کبیرہ ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا مسجد نبوی اندر تشریف فرمانے، آقا مال غنیمت تقسیم پہ کر دینے۔ اللہ کو اکبر کبیرہ، میرے آقا کو مال آیا ہے، اللہ کو اکبر کبیرہ، کچھ غلام آئے، کچھ لونڈیاں آئیں، مسجد نبوی مدینہ الرسول اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم لوگ مال تقسیم پہ کر دینے۔ اگلی گل درا پیار نہ سننا ہے، صحیح بخاری ابو داؤد اندر روایت موجود ہے، حبیب کبریا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. لوگ کون سیدہ فاطمہ؟ نبی دے دل دا ٹکڑا سیدہ فاطمہ. لوگ کون سیدہ فاطمہ؟ آقا دا نور نظر سیدہ فاطمہ. کون سیدہ فاطمہ؟ غیرت حیا دا پتلا سیدہ فاطمہ. کون سیدہ فاطمہ؟ نمازی فاطمہ، تہجد گزار فاطمہ، شب زندہ دار فاطمہ. لوگ کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ. شانہ کیوں ملیاں، مقام کیوں ملیا ہے؟ میرے آقا نے تربیتاں جو کی دیاں، نبی نے دین شادیاں کی دیاں. حضرات توجہ کرنا ہے، میں پیار دیاں بولیاں پڑھنا چاہنا ہے کہ ہے لخت جگر نبی دی سردار فاطمہ، ہے لخت جگر نبی دی سردار فاطمہ. جنتی کے عورتاں دی سالار فاطمہ. و شانہ عطائی رب نے، شانہ عطائی رب نے مدنی دے پھولنو حسنین دی ہے اماں غم خار فاطمہ. ہے لخت جگر نبی دی سردار فاطمہ. جنتی ہے عورتان دی سالار فاطمہ. کون سیدہ فاطمہ؟ توجہ کرنا ہے کہ عابدت زاہد علی دی، عابدات زاہدہ، عابدت زاہد علی دی، عابدات زاہدہ. حضرت علی دے گردان، حضرت علی دے گردان سنگار فاطمہ. ہے لخت جگر نبی دی سردار فاطمہ. لوگ جنتی کے عورتان دی سالار فاطمہ. حضرات توجہ کرو، بیٹیاں والیا پیار کریا کر، بیٹیاں والیا محبت کریا کر جی میرے آقا نے پیار کیتا ہے کہ جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا، جگاں دا پیر جس دے احترام وچ کھڑا. نور نظر نبی دی، نور نظر نبی دی حبدار فاطمہ. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ علی حضرت علی نال لے آقا دے گھر تشریف لے آئیاں. حضرات بات مختصر کر دیا. امی عائشہ صدیقہ نال ملاقات کی دیئے. امی جان فرماتے نے بیٹا فاطمہ خیریت رن آنا ہویا ہے. امی جی آ دیکھو نا چکی چلا چلا کے ہتھاں تے چھالے پڑ گئے نے، پانی لے آ کے کندیاں تے نشانات پہ گئے نے. پتہ چلے ابو کل غلام آئے نے، ابو کل کچھ لونڈیاں آئیاں، میں غلام لین واسطے آئیاں، میں کو لونڈی لین واسطے آئیاں. اگلی زندگی پر سکون گزر جائے گی. اللہ اکبر کبیرہ پیغام دے کے اپنے گھر تشریف لے گئیاں. حضرات ذرا توجہ کرنا ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر بعد کر تشریف لے آئے نے. امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے سیدہ فاطمہ دی آمد دا مقصد بیان کیتا ہے، پیارے علی المرتضی دی آمد دا مقصد بیان کیتا ہے. آقا سیدھے فاطمہ دے کر تشریف لے گئے. او بیٹیاں والے تو بھی خیال کریا کر، تو بھی احساس کریا کر، تو بھی تربیت کریا کر. اللہ اکبر کبیرہ. اللہ دے پاک پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सजदा फातिमा दे घर तशरीफ ले गए। इशा दी नमाज तो बाद प्यारे अली अपने बिस्तर ते आ चुके, सजदा फातिमा अपने बिस्तर ते आ चुकी हैं। अल्लाह अकबर कबीर आका दोनों दे दरमियान जाके बैठ गए। मेरे आका फरमान लगे, बेटा फातिमा पता चले तू गुलाम लैन वास्ते आई है। बेटा फातिमा मैनू खबर मिली है तू भी लौंडी लैन वास्ते आई से। बेटा फातिमा तू दुनिया दा समान लैन वास्ते आई। बेटी फातिमा इस दुनिया नाल क्यों प्यार पाले आई, इन दुनिया में मोहब्बत किस वास्ते करन लग पई है। फातिमा दुनिया तो गुजर ही जाएगी। अल्लाह तवज्जो करना, आका दा फरमान है फातिमा ये दुनिया अमीर दी भी लंघ जाएगी, गरीब दी भी लंघ जाएगी। आमीना दे लाल फरमान लगे, बेटा फातिमा रात नु सोन लगिया बावुजू होके सोया कर और 33 मरतबा सुबहान अल्लाह, 33 मरतबा अल्हम्दुलिल्लाह, 34 मरतबा अल्लाहु अकबर। बेटा फातिमा ये वजीफा करके सो जाया कर, सारे दिन दियां थकावटां दूर हो जाणगियां। और बेटा फातिमा ये वजीफे करने दा नतीजा कल कयामत दा दिन होएगा, अल्लाह जन्नत भी अता फरमा देगा। असी कदी अपनी औलाद नूं समझाया है, असी अपनी औलाद नूं कदी पढ़ाया है? हाय अल्लाह, इमाम अल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह, फिर कह दो इमाम अल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने तरबियत करके दिखाइया है। मेरे आ सोनिया तू भी तरबियत करया कर, औलाद दा ख्याल करया कर, औलाद दे दीन दा ख्याल कर, औलाद दी आखिरत दा ख्याल कर। अल्लाहु अकबर कबीरा है, नहीं समझ आई तवज्जो करना है। सही अबू दाऊद अंदर रवायत मौजूद है, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम सफर अंदर जा रहे हैं। आका दा नवासा, नबी दा तोता, नबी दा बेटा, आका दी बेटी दा बेटा प्यारे हसन रज़ी अल्लाह तआला अन्हु अर्दा आका दे नाल नाल पे चलदे ने। हजरात तवज्जो करना, रस्ते दे अंदर सदके दियां खजूरां पईयां होईयां। मेरे प्यारे हसन ने लोग सदके दी खजूर उठा के मुंह अंदर पा लिए। हजरात रात यार ना सुनना, अल्लाह दे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने प्यारे हसन दे मुंह अंदर उंगली दाखिल करके खजूर नूं निकाल छड़िया है। कोल सहाबी खड़ा कहंदा, प्यारे आका की होया, बच्चा ही सी। आका जे खजूर खा लिए ते की होया? आका जी प्यारे हसन छोटी उम्र दे ने बच्चे ने। मेरे आका फरमान लगे, ऐसे सहाबी तेनू नहीं पता ये सदके दा माल है और अल्लाह ताला ने मुहम्मद दी आल ते सदका हराम कर छड़िया है। गल की समझ आई है? मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम फरमान लगे, इस सदके दा माल साडे वास्ते खाना जायज़ नहीं, ना मैं खावांगा ना मेरी औलाद खाएगी। यानी लोगों, मेरे महबूब पैगंबर ने एक तरबियत दा अंदाज दसे है। असी भी कदी पूछे अपने बेटे नूं ये सूट कित्थों ले आया है, कदी पूछे है गिफ्ट शिफ्ट कित्थों आए ने, कदी पूछे है अपनी बेटी नूं ये टच मोबाइल जो खरीदी आई 50,000 दा कित्थों ले आई, इन्ने गिफ्ट शिफ्ट कित्थों आए ने, कदी पूछे है? नहीं जी बस ठीक है, बेटा भी लाया आया ते बेटी भी ले आई है। जनाब बात क्या बात है, बड़ी कमाई पे करते ने। पता उदों चलदा जदों कोई नवां चन्न चढ़ जांदा, फिर अखां मल मल के वेंदा है, हाय अल्लाह मौलाना मैं तो लुटिया गया, मैं तो मारिया गया। मैं क्या की होया है? मौलाना बस गल दसन वाली नहीं, मर गया मैं तो, मेरा तो बेड़ा गर्क हो गया। हजरात अगर पहले ही तरबियत की होंदी, अगर पहले ही ख्याल किया होंदा, अगर पहले ही कंट्रोल किया होंदा, इवें दी नौबत ना आंदी, इस तरह की औलाद दी लोगों शर्मिंदगी का सामना ना करना पैंदा। आ जाओ अपनी औलाद की तरबियत करो। मैं बात एक और भी सुनावा। हजरात मैं पहले भी अर्ज कर चुका, मेरा वीर कोई नाराज ना होवे, हदीस मुस्तफा नो बयान करना मैं अपना ईमान समझना और सुनना। सही ने सही अंदर हदीस मौजूद है, इमाम अल अंबिया जनाबे मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने तकल्लम फरमाया, 3 बंदे ऐसे ने जन्नत अंदर नहीं जाएंगे बल्कि जन्नत दा दाखिला भी नहीं पाएंगे। किन्ने बंदे ने? 3 बंदे ऐसे ने जन्नत अंदर नहीं जाएंगे, जन्नत दा
داخلہ نہیں پائیں گے بلکہ جنتی خوشبو تک بھی نصیب نہیں ہوئے گی۔ حضرات توجہ کرنا، بات مختصر کر دیا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا العاق لوالدیہ والدیوس والرجال، لوگ والدین دا نافرمان، والدین دا گستاخ، والدین دی توہین کرنے والا، والدین دی بے ادبی کرنے والا، خدمت نہ کرنے والا، صلہ رحمی نہ کرنے والا، میرے آقا دا فرمان ہے لوگوں قیامت دا دن ہوئے گا جنت دی خوشبو بھی نہیں پائے گا، بشرطے کو شرعی مسئلہ نہ ہوئے۔ اگر امی ابو اللہ دینا فرمانی تے آمادہ کرن، اگر اللہ دینا فرمانی تے مجبور کرن تو پھر انہاں دی بات نہیں مننی، انہاں دی خدمت دا مسئلہ ہے، صلہ رحمی دا مسئلہ ہے، انہاں دی میڈیسن دا مسئلہ ہے، انہاں دے آرام دا مسئلہ ہے، انہاں دے سکون دا مسئلہ ہے، یا دنیاوی معاملات نے، برادری خاندان دے معاملات نے، بیٹا اپنے باپ دی نافرمانی کرے، اپنی ماں دی نافرمانی کرے، ایسا بیٹا اور بیٹی جنت دی خوشبو نہیں پائیں گے۔ اور سنو، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا والدیوس، لوگو دیوس بندہ جنتی خوشبو بھی نہیں پائے گا۔ علماء میرے موجود نے، حضرات بات ذمہ دارن کردہ پیا، دیوس بندہ کون ہے دیوس بندہ؟ حضرات توجہ کر، جنہوں اپنے گھر دا خیال ہی کوئی نہیں، اپنے بیٹے دا خیال ہی کوئی نہیں، بیٹی دا خیال ہی کوئی نہیں، دیوس جنہوں کہندے نے جدے گھر وچ لوگاں دا آنا جانا لگیا اے روکدان نہیں۔ ماشاءاللہ، اہلا وسہلا مرحبا۔ دیوس کون ہے؟ لوگ آ رہے نے جا رہے نے، منع نہیں کردا۔ دیوس کون ہے؟ بیٹی دا پتہ بے پردہ باہر نکلدی، منع نہیں کردا، کلی جاندی کلی آندی، منع نہیں کردا، بیگم کلی بازار شاپنگ کر کے آندی، دکاندار ڈیلنگ شیلنگ کر کے آندی، پتہ ہے لیکن منع نہیں کردا۔ ایسا بندہ غیر ذمہ دار دیوس ہے، سنے آقا دا فرمان جنتی خوشبو بھی نہیں پائے گا۔ بھائیو، اگر جنت چاہتے ہو، اگر کامیابی چاہتے ہو، اولاد کی تربیت کرو، اولاد کی ذہن شادی کرو، دنیا سورے جائے گی، دنیا کی عزت اور کامیابی ملے گی، دنیا کے مقام ملے گا۔ اور سنو، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا، صحیح مسند احمد اندر روایت موجود ہے، ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ عنہ ورضا حدیث تجوہ بیان کر دینے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے لوگو، نیک آدمی مرن والا مر جایا کردا ہے یا اپنے قبر اندر محوی آرام، اللہ اکبر کبیرہ مختصر بات رضا کرائے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے، صاحب قبر اپنے قبر دی اندر اللہ دے رتبہ اچھا کر دینے، اللہ ادا بلند مقام کر دیا کر دینے، قبر دی فراغ ہو جایا کر دیے، اللہ کو اکبر کبیرہ صاحب قبر اللہ کو دعا پیا کر دے، اللہ سامنے سوال پیا کر دے، انا لی ھذا، اللہ میں شان کیوں ملی ہے، مقام کیوں ملی ہے، اللہ عزت کس واسطے ملی ہے، مال کے کائنات کی طرف اعلان ہو جایا کر دے، بے استغفاری والا دیکھا لگا، اور میرے بندے تیرے بیٹے نے، تیری اولاد نے تیرے واسطے بخششی دعا کی دی، اللہ نے آسانیاں پیدا کر دیتیاں نے۔ گل سمجھا، اگر اولادی تربیت کر جائے گا قبر ٹھنڈی ہو جائے گی، قبر اندر آسانیاں پیدا ہو جان گیا، اور کل قیامت دا دن ہوئے گا، بات ماشاڑ کر دیا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دیں، من قرأ القرآن وعمل بما فیہ البس والداہ تاجا یوم القیامت، اللہ دے نبی دا فرمانے علی شان لوگو، جرا بندہ قرآن پڑھدا ہے، قرآن تے عمل بھی کردا ہے، ایک قرآن پڑھنے والا تے عمل کرنے والا ہے، انہوں تو جو شان ملنا ہوتا ملنا ہی ملنا ہے۔ اللہ دے نبی دا فرمان عظیم ہے لوگو، اللہ ایسا بندے دے والدین ایسا تاج نصیب فرمان گے جی دی روشنی سورج نالوں بھی زیادہ ہوئے گی۔ اولادی تربیت کا نتیجہ آخرت بھی بن گئی، نہیں سمجھ آئی؟ اور دو حدیثہ سناوا اور میں اپنے ساتھی دی فرمائش کی قدر کرا، اور ذرا پیار نہ سننا، صحیح البخاری اندر روایت موجود ہے، بات لمبی نہ ہو جائے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے لوگوں تربیت دے حوالے دے نال، بیٹیاں دی تربیت دے حوالے دے نال ایک بڑا عظیم میرے آقا نے ارشاد فرمایا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام
السلام فرماندے نے منی بطریا من هذه البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار. اور دنیا اندر زندگی گزارنے والوں جس بندے نے مال کے کائنات نے یہ بیٹیاں دے کی آزمایا ہے, اللہ نے تیاں دے کی آزمایا, اگے کیے فأحسن إليهن. جاؤ فتح الباری اٹھا کے دیکھ لو, ذمہ داری نے بات کر رہے ہیں. أحسن إليهن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ بیٹیاں والا بیٹیاں نے احسان کردہ ہے. احسان دا کی مطلب ہے احسن الیہن, بیٹیاں نے محبت پیا کردہ ہے, بیٹیاں نے پیار کردہ ہے. احسن الیہن بیٹیاں دی تربیت کردہ, تربیت کردہ ہے. احسن الیہن بیٹیاں دی سن سادی کردہ ہے. احسن الیہن بیٹیاں دے غیرت حیات پردے تے پارا دیندہ ہے. احسن الیہن بیٹی نے پردے وچ رکھدا ہے, بیٹی نے چار دیواری اندر رکھدا ہے. احسن الیہن بیٹی دے جناب حقوق بھی ادا پیا کردا ہے. احسن الیہن اچھی جگہ دے شادی بھی کر دیندا ہے. اللہ دے پاک نبی علیہ السلام فرماتے ہیں لوگوں جن نے بیٹیاں دی تربیت کی تھی, تے بیٹیاں دی دیکھ بھال تے دین سازی کی تھی, کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں بیٹیاں دی وجہ تو جہنم کو محفوظ فرما لیں گے. حدیث الفاظ نے کن لہ سترا من النار. لوگ جنہ بیٹیاں دی تربیت کیتی ہے نا, جنہ بیٹیاں دی ذہن سازی کیتی ہے, اے بیٹیاں اپنے امی ابو تے جہنم دے درمیان پردہ اور دیوار بن جان گیاں. اللہ اکبر. نہیں سمجھ آئی؟ آخری حدیث نے میرا سلام ہے, صحیح مسلم اندر حدیث تجوہ حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تکلم فرمایا ہے من عال جاریتین حتی تبلغا جاء یوم القیامت انا وہو ہنکذا وزن اصابیہو. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب العالمین نے جس بندے نو دو بیٹیاں عطا کیتیاں, اے بیٹیاں محبت کردا ہے تے تربیت کردا, توجہ کرنا ہے. میرے آقا دا فرمان ہے بیٹیاں دی تربیت کرنے والا, بیٹیاں دی دیکھ بھال کرنے والا, بیٹیاں دی ذہن سازی کرنے والا ہے. میرے آقا علیہ السلام فرماتے ہیں لوگوں کل قیامت دا دن ہوئے گا اللہ انج کر کے محمد کریم دا ساتھ نصیب فرما دیں گے. جنہیں اے دونگلاں کٹھیاں کٹھیاں وسطہ تے سبابہ انگلاں اے دونوں قریب قریب نے کون ہے دے تاجدار فرما دینے لوگ کل قیامت دا دن ہوئے گا جنہیں بیٹیاں دی تربیت کی تھی تے بیٹیاں دا خیال کیتا ہے. قیامت دا دن ہوئے گا اللہ جنت دے اندر آقا دا گوانڈی بنا دیں گے, نبی دا ساتھ مل جائے گا. میں ترجمہ ایمیں کر دینا چاہنا ہے کہ دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہے, جی دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا ہے, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب و آداب سکھا لے گا, تربیت بھی کر سونے آئے. دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب و آداب سکھا لے گا, جیڑا پالے خوب سنبھالے گا وہ آخرت اپنی بنا گیا. جی دو بیٹیاں پالیاں جن نے ان پاک نبی فرما گیا, ہویا ساتھ نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گیا. صحیح البخاری دی حدیث دا ترجمہ کرن لگا کہ پالیاں بیٹیاں تے کیتی شادی ہے انہوں اگ تھی ملی آزادی ہے. پالیاں بیٹیاں تے کیتی شادی ہے انہوں اگ تھی ملی آزادی ہے, اور کیتی بدری منیر منادی ہے کل جگ نو چمکا گیا. دو بیٹیاں پالیاں جنی انہوں پاک نبی فرما گیا ہے. اور بیٹی بہن بیوی کی تے ماں لوگو, بیٹی بہن بیوی کی تے ماں لوگو ہندی اپنی اپنی تھا لوگو.
بیٹی بہن بیوی کی تے ماں لوگو ہندی اپنی اپنی تاں لوگو جنت دی بن دی اچھا لوگو بشرطے کے تربیت یافتہ ہوئے بشرطے کے ذہن سادی والی ہوئے بشرطے کے ایمان کے پردے والی غیرت والی ہوئے تو بھی توجہ کر پیار نہ کرن تربیت کریا کرے او بیٹی بہن بیوی کی تے ماں لوگو ہندی اپنی اپنی تھاں لوگو جنت دی بن دی اچھا لوگو اچ رتبے نبی عطا گیا جی دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا جو بیٹی بہن پابند قرآن دیے نالے آقا دے فرمان دیے او تا رحمت رب رحمان دیے سونا رحمت جڑیاں لا گیا جی دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا حضرات بڑا پیارا جملہ پیش کر لگا توجہ کرنا ہے اور بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے وکن بازار نہ مل لوگو بیٹی دی قدر پوچھنی ہوتے میرے محمد عربی کو پوچھیا کرے او بیٹی خوشبو پریا پھول لوگو جڑے وکن بازار نہ مل لوگو ہیرا موتی کے انمول لوگو ہیرا موتی کے انمول لوگو طاہر مقدی گل مکا گیا جی دو بیٹیاں پالیاں جنی ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اللہ تربیت کرن دی توفیق عطا فرمائے الہی جنہ کل بیٹے بیٹیاں موجود نے اللہ انہاں دی تربیت کرن دی توفیق عطا فرمائے اللہ نیک بنا دے متقی پرہیزگار اپنے پسندیدہ بندے بنا دے الہی زندگی شان والی دے دے موت اللہ ایمان والے نصیب فرما دے اللہ جرے بہنا بھائی بے اولاد نے نیک اولاد نصیب فرمائے باقی انشاءاللہ باقی سی اقول قولی ھذا وآخر دعوانا الحمدللہ رب العالمین